ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له من يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام يصلح لكم أعمالكم ويغفر لكم وذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين آمنت بالله صدق الله العظيم مسلمان قرآن دے نیڑے آؤ
اے قرآن دے نال آیاں بہاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل او پیارے تو صدقے کلام خدا نو جنہ سین لایا انہاں لئی رحمتاں ہزاراں ہزاراں مسلمان قرآن دے نیڑے آؤ اے قرآن دے نال آیاں بہاراں ہر طرح دیاں حمداں ثناواں کی بڑیائیاں بڑھائیاں وحدائیاں اللہ وحدہ لا شریک دی ذات اقدس واسطے اعلیٰ اور بالا درود و سلام آقا دو جہاں پیغمبر آخر الزمان صاحب قرآن میرے اور تساہد پیر مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے اعلیٰ اور بالا دوستو بھائیو اللہ تعالیٰ دا بہت ہی احسان عظیم ہے کہ جس خالق و مالک نے اول وقت اندر اپنے کارندر عظیم جمعہ جیسا فریضہ ادا کرندی توفیق عطا فرمائی اللہ سبحانہ وتعالی اپنی بارگاہ الہی اندر قبول فرما کے میرے تیرے واسطے ذریعہ نجات بنائے کہو آمین دوستو بھائیو بزرگو قرآن پاک اللہ تعالی دی لا ریب کتاب بے عیب کتاب قرآن پاک دی تلاوت کرنا قرآن پاک دے نال محبت کرنا محبت کرن دا معنی اے ہے کہ قرآن پاک دے تلاوت دے نال نال انسان قرآن پاک دے احکامات دے بھی عمل کرے پھر وہ عمل انسان جنت دا وارث بنائے گا جنت دے اندر داخل کروائے گا قرآن پاک انقلابی کتاب ہے جدوں میں سنن والا قرآن دل لگا کے سن دے جدوں میں پڑھن والا بندہ قرآن دل لگا کے پڑھ دے انقلاب پیدا ہوں دے دوستو بھائیو بزرگو قرآن دے نال بہار پیدا ہوں دیئے بندہ قرآن پڑھ دے دل دی بنجر زمین آباد ہو جان دیئے انسان اطمینان سکون مل دے قرآن روح دی غذا ہے لیکن آج دیس تیز ترین دور دے اندر اپنے آپ نو تعلیم یافتہ کہن والے لوگ اور پینٹ شنٹ نو اپنا کلچر سمجھن والے لوگ بڑی جرت دے نال آکھ دینے لوگوں موسیقی روح دی غذا ہے گانا روح دی غذا ہے سرنگی تے تبلے روح دی غذا ہے وہ ظالمہ میں کہنا وہاں اے موسیقی کسے سکھ ہندو دے روح دی غذا تے ہو سک دیئے کسے گلوگار گویے دے روح دی غذا تے ہو سک دیئے اللہ جاندہ جس بندے دے سینے دے اندر ایمان موجود ہے اور قرآن جیسی کتاب انسان دے کوڑ موجود ہے اگر ایسا بندہ گل کرے کہ موسیقی روح دی غذا ہے اللہ جاندہ میرے خیال اندر کلمہ پڑھنے والی زبان نو اے جملہ زیب نہیں دندہ قرآن پاک ایمان والیاں دی روح دی غذا ہے ویسے بھی جیسی روح ویسی غذا نیک روحاں واسطے غذا بھی نیک پاک ہندیے اور میرے بھائیوں نپاک روحاں واسطے غذا بھی نپاک ہندیے جدو بھی دل لگا کے کسی نے قرآن پڑھے ہے اللہ پاک نے پھر انقلاب پیدا کیتا ہے پھر بندے نو سکون ملدا ہے پھر بندے نو اطمینان ملدا ہے حضرات سنیں جی اللہ پاک دا قرآن کی کہہ رہے ہے اللہ کو دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سن ساریانو عمل کرن دی توفیق عطا فرمائے پوری محبت دینال تو جو میرے بعد رکھنی انشاءاللہ میں تھوڑے وقت اندر زیادہ تو زیادہ انشاءاللہ باتاں سمجھاواں گا اللہ میں نو سمجھان دی اور خود نو سمجھن دی توفیق عطا فرمائے کہو آمین ہے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دا نام آئے درود پڑھنے محبت نال درود پڑھنے ذوق نال درود پڑھنے شوق نال درود پڑھنے الفت نال درود پڑھنے چاہت نال تے ساریاں پڑھنے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر علیہ السلام دے سینہ پاک دے اللہ پاک نے قرآن نازل کیتا اللہ پاک فرماندے نے الذین آمنوا وتطمئن قلوبہم بذکر اللہ فرمایا کائنات دے لوگو اللہ تعالی نے میرے تیرے واسطے میرے تیرے دل دی تسکین واسطے میرے تیرے دل دی تسکین دا ساز و سامان آسمان تو نازل فرمایا ایمان والیاں دے دل نو قرار ملدا ہے تیرا بدے قرآن نال ملدا ہے ایمان والیاں دے دل نو سکون ملدا ہے تیرا بدے قرآن نال ملدا ہے ایمان والیاں دے دل نو چین ملدا ہے تیرا بدے قرآن نال ملدا ہے حضرت سنیا جی اللہ پاک دا قرآن فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب اوے لوگو سرنگینوں تے اے موسیقی نو روح دی غذا سمجھنے والو گانیاں نو روح دی غذا سمجھنے والو اللہ پاک فرماندے نے یہ تواڈے روح دی غذا میں اللہ پاک نے آسمان تو نازل کیتا ہے تے اپنا قرآن کیتا ہے حضرت سنیا جے قرآن پاک فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ فرمایا کتابی شکل دے اندر جو تو آڑے کو قرآن موجود ہے اے اللہ پاک نے مومنہ واسطے اللہ پاک نے شفا بھی بنایا اللہ پاک نے رحمت بھی بنایا ہے وہ میرے محترم بھائیو قرآن دے قریب آؤنا قرآن پڑھنے والے بن جاؤ نا قرآن تے عمل کرنے والے بن جاؤ نا قرآن جنہ باتاں دا ذکر کر دے جنہ باتاں دا حکم کر دے حکم دین دے باتاں تے عمل کرنے والے بن جاؤ جنہ تو قرآن روک دے دے تو رک جاؤ نا اور خدا دی قسمیں اگر عزت دی زندگی چاہنا ہے پھر قرآن دے قریب آ جا جڑے لوگ قرآن دے قریب آئے نے اللہ پاک نے انہوں جنت دے قریب کر دیتا ہے جنہ لوگاں قرآن تو دوری اختیار کی تھی اللہ پاک نے انہوں جنت تو دور کر دیتا ہے میرے محترم بھائیو اے کیا جے سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت دے راوی رہے فرماندے نے میں ایک دن نبی پاک علیہ السلام دے کول آیا آنکہ علیہ السلام دے کول پہنچے ہاں نبی پاک دے نال رال کے سی ایک بندے دے کول گئے ہاں یہ جڑا بندہ ہے نا یہ جڑا آدمی ہے نا نبی پاک نے جی دے کول اسی گئے ہاں فرمایا ہے قرآن پاک دیاں تلاوتاں کر رہا ہے یہ قرآن پاک پڑھ رہا ہے سورہ اخلاص دیاں تلاوتاں پیا کردا ہے نبی پاک نے نظراں پائیاں آقا فرماندے نے واجب ہوگی اس بندے تے واجب ہوگی اس بندے تے واجب ہوگی اس بندے تے سیدنا ابو ہریرہ فرماندے نے میں کیا سنیا کی واجب ہوگی اس بندے تے آقا فرماندے نے پیارے ابو ہریرہ یہ دا قرآن پڑھنا اللہ پاک نو ایڈا چنگا لگے آئے یہ دیاں زید سورہ اخلاص دیاں تلاوتاں کرنیاں ایڈیاں چنگیاں لگیاں نے اللہ پاک نے اس بندے تے جنت نو واجب فرما دیتا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ دی عدالت ہوئے گی دربار الہی دے اندر قرآن پاک ایسے لوگاں دی سفارش کرے گا جنہ جڑے لوگ دنیا دے رہ کے قرآن پاک دیاں تلاوتاں کر دے رہے قرآن پاک دی آیات احکامات تے عمل کر دے رہے کل قیامت دا دن ہوئے گا قرآن پاک ایسے لوگاں دی سفارش فرمائے گا ہے نبی پاک علیہ السلام دے نال پیار کرنے والوں دیوانیوں پروانیوں ذرا سنیا جے محبت دے نال نبی پاک علیہ السلام اپنے صحابہ دے اندر تشریف فرمانے نبی پاک فرماندے نے میرے صحابہ ہے میرے پیارے صحابہ نبی پاک دے صحابہ عرض کر دینے جی سونیوں فرمایا کیا تو آڑے اندروں ہے کوئی ایسا بندہ جڑا ایک رات دے اندر ایک تہائی سا قرآن پاک دا پڑے صحابہ ایک دوجہ وال نظرہ پائیاں فرمایا نہیں محبوبہ کون ہے ساڑھے واسطے بڑا مشکل کام میں کون ہے جڑا دی طاقت رکھے گا نبی پاک علیہ السلام نے فرمایا
فرمایا میرے صحابہ جیڑا بندہ سورہ اخلاص دی ایک مرتبہ تلاوت کر لیندا ہے اللہ پاک اس بندے نو 1/3 یعنی 10 پاریاں دا اجر و ثواب عطا کر دیندا ہے 3 مرتبہ سورہ اخلاص پڑھنی پورے قرآن پاک دا جو ثواب لے لینا سورہ اخلاص دے نال محبت پاؤ بلکہ کتے میں حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ یاد آئے فرماندے نے ایک انصاری صحابی نبی پاک دا تے مسجد قباء دا امام ہے مسجد قباء دا فرماندے نے جدو بھی نماز پڑھاندا ہر رکعت اندر کوئی بھی سورت پڑھدا نال سورہ اخلاص دی ضرور تلاوت کردا لوگا نبی پاک نو کیا فرمایا سونیو جدو بھی نماز پڑھاندا ہے تے جدو بھی کوئی سورت پڑھ دے سورہ اخلاص ضرور نال شامل کر دے نبی پاک پوچھو میرے صحابی پیارے یار خیر ہوئے کیڑی گل ہے وہ کیڑی مجبوری جڑی تینوں سورت پڑھن دے مجبور کر دیئے فرمایا سونیو میں محبت ہی بڑی ہے سورہ اخلاص نال نبی پاک فرمایا بلا شعبہ واللہ بلا شعبہ تینوں سب سورت دی محبت نے جنت دے اندر داخل کروا دیتا ہے اللہ سانو بھی سورہ اخلاص نال سچی محبت نصیب فرمائے اللہ سانو بھی قرآن پڑھن دی توفیق عطا فرمائے کہو آمین اے میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار کرنے والوں دیوانیوں پروانیوں ذرا غور کریا جے محبت دے نال سنیا جے نبی پاک علیہ السلام دے پیارا صحابی ہے سنیا جے قرآن نبی پاک علیہ السلام نے فرمایا سفارشی بن کے بھی آیا ہے قرآن میرے تیرے واسطے شفا بن کے بھی آیا ہے قرآن میرے تیرے واسطے رحمت بھی بن کے آیا ہے فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ للمؤمنین فرمایا کائنات دے لوگو مومنہ واسطے اللہ پاک نے قرآن شفا بنایا ہے مومنہ واسطے قرآن اللہ پاک نے رحمت بنایا ہے سیدنا ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک دفعہ چند صحابہ دا قابلہ ہے ہزی کسی سفر سے واپس پہ آ رہے ہیں سفر کر دیاں ایک جگہ تے آ کے رک گئے ہیں فرمایا ایک قبیلے دے قریب آ گئے ہیں ایک بستی دے قریب آ کے رک گئے ہیں وہ میرے محبوب پیغمبر دے نال پیار کرنے والوں فرمایا اس بستی والے نواساں کیا اسی اپنی مہمان نوازی دی درخواست کی تھی انہاں لوکاں ساڑی مہمان نوازی کرن تو انکار کر دیتا ہو سیدنا ابو ہریرہ فرماندے نے ابو سعید خدری فرماندے نے اسی باہر نکلے ہیں باہری بستی دے اپنا ٹانڈ کے کالات بہ گئے ہیں اپنے خیمے لگائے نے تے بہ گئے ہیں سیدنا ابو سعید خدری فرماندے نے اس دوران اس بستی دا سردار اس بستی دا چودری اس بستی دے وڈیرے نو کسے موزی چیز نے ڈس لیا ہے کسے موزی چیز نے ڈنگ مار لیا ہے یہ موت و حیات دی کشمکش دے اندر اس وقت گئے اس بستی دے دول کچھ لوگ دوڑ دے ساڑے کھول آئے نے آگے ارنا کر دینے ہوئے تو آڑے اندر ہے کوئی بندہ جا علاج معالجہ کرتا ہوئے ہے کوئی بندہ کوئی ساڑے سردار نو کسے موزی چیز نے ڈس لیا ہے وہ موت و حیات دی کشمکش دے اندر ہے اللہ اکبر سیدنا ابو سعید فرماندے رہے نبی پاک دیکھ صحابی نے جا کیا میں علاج معالجہ کرنا ہاں لیکن گل یاد رکھیا جے تو اسی ساڑی مہمان نوازی نہیں کی تھی لہذا میں معاوضہ طے کرانگا علاج کرانگا کیا ٹھیک کی لینا چاہنا ہے فرمایا بعض روایت اندر آندے 30 بکریاں بعض روایت اندر آندے 40 بکریاں 40 بکریاں دا معاوضہ طے ہو گیا ہے نبی پاک دا صحابی نال گیا ہے جا کے نبی پاک دے صحابی نے قرآن پڑھنا شروع کر دیتا ہے سورہ فاتحہ دیاں تلاوتاں کرنیاں شروع کر دیتیاں نے سورہ فاتحہ پڑھ کے دم کیتا ہے وہ میرے محترم بھائیو ادھر فوراً اللہ دی حکم نال اس سردار چودری وڈیرا شفا یاب ہو گیا ہے یہ قبیلے والے بڑے خوش ہوئے انہیں یہ قبیلے والے بڑے راضی ہوئے انہیں یہ بستی والے بڑے خوش ہوئے انہیں یہ نہ توفے دی امدل نام نبی پاک دے یار نو 40 بکریاں دیتیاں لیکن نبی پاک دا صحابی واپس آیا صحابہ حیران ہو گئے نے فرمایا کی کر آیا ہے فرمایا تُساں قرآن نہیں پڑھیا نبی پاک دا فرمان نہیں پڑھیا فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ مومنہ واسطے قرآن شفا بھی بن کے آیا مومنہ واسطے قرآن رحمت بھی بن کے آیا وہ قرآن دے نیڑے آونا وہ قرآن دے نیڑے آونا وہ قرآن دے نال محبت پاونا وہ ڈائی جس پڑھنے
قرآن نہیں پڑھ دا انگریز دیاں بنائیاں کتاباں پڑھنا قرآن نہیں پڑھ دا لوکاں دے چھپے اخبار پڑھنا قرآن نہیں پڑھ دا نبی پاک نو قرآن پاک نہ کڈا پیار ہے نبی پاک نو قرآن پاک نہ کڈی محبت ہے اور سونیا جس محبوب پیغمبر دا کلمہ پڑھے آئی وہ دا تے قرآن دا بغیر دل ہی نہیں لگدا نبی پاک قرآن پڑھ دیاں رات گزر جاندی ایڈا لمبی پاک دا قیام ہوندا قیام دے اندر اینا قرآن پڑھ دے اینا قرآن پڑھ دے رات گزر جاندی مسلے تے کھروتیاں پیر سج جاندے خدا دی قسم کدے کدے کیفیتیں بن جاندی نبی پاک دی ادھروں قرآن پڑھی جاندے ادھر اکھاں دے اندروں قطرات آنسواں دے گری جاندے میرے محبوب پیغمبر اینا قرآن پڑھ دے آسمان تو کما جاندا کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جامل کٹن راتاں مسلے تے کھلوتیاں پیر سج جامل اللہ آکھے نہ جاگتے نہ عبادت اے ہو جئی ہووے اینا لمحہ قیام کیتا کر دے میرے محبوب پیغمبر بہرحال کائنات دے لوگو نبی پاک علیہ السلام نو پیار بڑھا نبی پاک قرآن پڑھیا بھی کر دے نبی پاک قرآن سنیا بھی کر دے ایک دن سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے نبی پاک علیہ السلام بھی تشریف فرمانے حضرت سنیا جی محبت دینال حضرت سنیا جی پیار دینال حضرت سنیا جی غور و فکر دینال سید عبداللہ بن مسعود فرماندے نے میں بھی تشریف فرماوا نبی پاک نے میں نے بلایا فرمایا عبداللہ میں آکھا جی سونے ہو فرمایا اے عبداللہ میرا دل کردہ ہے میں قرآن سنا میں نے قرآن سنا کوئی کدے تو بھی آگیا کر پتر میں نے قرآن سنا اور پترہ تو موسیقی سننا ہے قرآن کیوں نہیں سندا تی تو موسیقی سننا ہے قرآن کیوں نہیں سندا آقا فرماتے نے عبداللہ میرا دل کردہ ہے میں قرآن سنا میں نے قرآن سنا سید عبداللہ فرماتے نے میں نبی پاک وال ویکھیا میں کیا سونے ہوں قرآن تو آڈے تے نازل ہویا تے میں پڑھا تسی میرے تو بہتر پڑھ دے ہو نبی پاک فرماتے نے نہیں یار میرا دل کردہ میں آج اپنے تو علاوہ بھی کسی دو قرآن سنا ہوئے کائنات دے لوگو سیدنا عبداللہ فرماندے نے میں قرآن پڑھنا شروع کر دیتا ہے قرآن پڑھ دیاں قرآن پڑھ دیاں میں اس مقام تے آگیا وہاں فَقَيْفَ إِذَا جِئِنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئِنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا فرمایا بار بار میں قرآن پڑھی جانا بار بار میں آیت پڑھی جانا تے نبی پاک علیہ السلام آیت سن کے روئی جاندے فرمایا اللہ پاک فرماندے نے کیسا منظر ہوئے گا میرے محبوب پیغمبر جدو ہر امت دے اندروں میں گواہ لانگا جدو ہر قوم دے اندروں میں گواہ لانگا انہاں گواہ مت تینوں گواہ بناوانگا فرماندے نے نبی پاک علیہ السلام زارو قطار قرآن پاک دی آیت سن کے روئی جاندے میں نبی پاک فرماندے نے عبداللہ یار باس کر رک جا سیدنا ابو عبداللہ فرماندے نے جو میں نیمہ جاؤ کہ نبی پاک وال ویکھیا نبی پاک دے چہرے انور تینج نظران پائیاں نبی پاک دے آنسوانا داڑی مبارک تر ہو چکی سی خدا دی قسم پتہ لگا نبی پاک قرآن سنیا بھی کر دے نبی پاک قرآن پڑھیا بھی کر دے ادھر ویکھیا جے ایک دے نبی پاک دے صحابہ مسجد نبوی دے اندر آقا مسجد نبوی دے اندر تشریف فرمانے اینج نبی پاک سج رہے نے اپنے صحابہ دے اندر جی میں تاریاں دے اندر چاند سج دے آج میرا پیغمبر بھی انج سج رہا ہے آقا علیہ السلام نے انج نظران پائیاں اپنے صحابہ وال انج نبی پاک نے صحابہ وال نظران پائیاں آخر ایک صحابی تے نظران ٹکا دیتیاں فرمایا او میرے پیارے ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ جی فرمایا جی پیغمبر جی میرے مٹھے محبوب پیغمبر جی فرمایا اوے عبداللہ اوے ابو موسیٰ اشعری جی رات بڑا سونا قرآن پڑھ رہا سے رات
رات بڑا پیارے لہجے دے اندر قرآن پڑھ رہا سے رات بڑے مٹھے لہجے دے اندر قرآن پڑھ رہا سے حضرت ابو سعید حضرت ابو موسیٰ عشری فرماندے نے سونے ہو تو آنو کی میں پتا میں رات قرآن پیا پڑھ دا سا فرمایا موسیٰ رات میں تیری امی جان عائشہ سیر کر واسطے مدینے دے بازار اندر نکلے آؤ چل دیاں تیرے گھر دے دروازے دے قریب آئے تیرے گھر دے اندر قرآن دیاں آوازاں آ رہی ہیں تیرے قرآن دے اندر تیرے گھر دے اندر قرآن دی تلاوت دی آواز آ رہی اے موسیٰ ایڈی سریلی آواز تیری ایڈی مٹھی آواز تیری میں بھی تیرے دروازے دے قریب آ گیا اے مومنہ دی ماں عائشہ بھی دروازے دے قریب آ گئی پھر بڑی دیر تک تیرا قرآن ہی سن دے رہے خدا دی قسم ہے وہ کیسا سماتے منظر ہوئے گا پڑھن والا میرا موسیٰ ہوئے گا سنن والا کائنات دا سردار ہوئے گا حضرت ابو موسیٰ عشری دیاں کامبر سے گئیاں فرماندے نے سونے ہو اگر میں نو پتا ہوندہ آمینہ دلال میرا قرآن پہ سن دائے میں اور خوبصورت کر کے پڑھ دا اگر میں نو پتا ہوندہ میری ماں عائشہ میرا قرآن پہ سن دیئے میں اور خوبصورت کر کے پڑھ دا خدا دی قسم پتا لگا نبی پاک قرآن پڑھیا بھی کر دے نبی پاک قرآن سنیا بھی کر دے نبی پاک تشریف فرمانے آسمان تو آواز آئی ہے اے میرے محبوب پیغمبر جی فرمایا جی اللہ جی اللہ جی کی حکم ہے فرمایا ایک تیرا یار ہے جڑا قرآن بڑا سونا کر کے پڑھ دا ہے ایک تیرا یار ہے جڑا قرآن بڑا خوبصورت کر کے پڑھ دا ہے ایک قرآن پڑھ دے تو میں نو بڑا چنگا لگ دا ہے یہ قرآن پڑھنا میں نو بڑا پسند ہے اوہ ستارہ چکیا عمر مسجد دے اندر آنے والے مہمانا دعا کرا کر اللہ میرا تیرا قرآن پڑھنا بھی قبول فرما لے اگر اللہ نے قبول نہ کیتا ساری زندگی دا قرآن پڑھایا ضائع ہو جائے گا اگر اللہ نے قبول نہ کیتا ساری زندگی دیاں واضح و تبلیغاں نصیحتاں اللہ دی قسمیں ضائع ہو جان گیا نبی پاک فرماتے نے اللہ جی کون ہے وہ میرا پیارا صحابی وہ کون ہے میرا پیارا یار جدا قرآن پڑھنا تو آنو ہی بڑا سونا تے چنگا لگے آئے ذرا نام تے تو سنو اس میرے صحابی دا نبی پاک اللہ پاک فرماندے نے وہ تیرا یار عبی بن کعب جاؤ میرے محبوب جی جا کے تسی بھی ہودا قرآن سن کے آؤ نا نبی پاک علیہ السلام فرماندے نے میں چل دیاں نبی پاک علیہ السلام فرماندے نے میں عبداللہ ابو عبی بن کعب دے کوڑ پہنچیا میں کیا عبی یار میرے قریب آنا حضرت عبی بن کعب میرے قریب آئے فرماندے نے عبی بن کعب میرے قریب آئے میں کہا عبی یار قرآن تے سنا تھوڑا جا حضرت عبی بن کعب فرماندے میرے والے ویکھے فرمایا سونے قرآن تو آڑے تے نازل ہوندا ہے تو سن دے میرے کولوں فرمایا عبی میں اپنی مرضی نال نہیں آیا میں نے اللہ نے کلایا جاؤ جا کے اپنے یار عبی بن کعب نو آکھو قرآن پڑھے میں قرآن سننا چاہنا فرمایا جاؤ حضرت عبی بن کعب دیاں آنکھاں برس گئیاں فرمایا اے اللہ دے محبوب پیغمبر جی واقعی اللہ نے میرا نام لیا ہے فرمایا ہاں تیرا نام لے کے اللہ نے کیا ہے جا میرے محبوب پیغمبر تو بھی قرآن سن میرے عبی بن کعب دا خدا دی قسم نبی پاک خود بھی قرآن پڑھ دے تے خود بھی قرآن پڑھ دے تے قرآن سن دے بھی اللہ سانوں بھی قرآن پڑھن دی توفیق عطا فرمائے اللہ سانوں قرآن پاک نال سچی محبت نصیب فرمائے حضرت سنیں جے محبت نال پیار دے نال میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار کرنے والوں دیوانیوں پروانیوں ذرا غور کرے آجے نبی پاک علیہ السلام نے فرمایا اور قرآن دی وجہ کر کے اللہ بڑے مقام عطا کر دے اللہ بڑیاں عزتاں عطا کر دے تے جڑے قرآن والے نال پیار کر دے اللہ انہوں نے بڑیاں عزتاں دیندا اللہ سانو قرآن پڑھن والا نال بھی محبت کرن دی توفیق عطا فرمائے تے قرآن پڑھان والا نال بھی محبت کرن دی توفیق عطا فرمائے ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا سنیا جے ذرا قرآن والا دا مقام کتنا ہے جڑا قرآن دے قریب آندا اللہ نو عزت کتنی دیندا ہے نبی پاک علیہ السلام دے نال پیار کرنے والے دیوانیوں پروانیوں نبی پاک علیہ السلام نے فرمایا ایک ماڑے کر دا بچہ ہے غریب کر دا بچہ ہے امیر کر دا بچہ ہے وڈے دا بچہ ہے چھوٹے دا بچہ ہے آقا فرماندے نے ماں باپ راضی ہو گئے نے کہ بچے نو قرآن دا حافظ بنانا ہے قرآن دا کاری بنانا ہے دین دا دائی بنانا ہے
انہاں تیار کیتا بچہ جا قرآن پڑھ کے آ مدرسے واسطے تیار ہو جا ماں دا دل نہیں کر رہے اپنے بچے نو اپنی آنکھاں تو جدا کرنتے باپ دا دل نہیں کر رہے اپنے بچے نو اپنی آنکھاں تو جدا کرنتے اے میرے مسلمان بھائیو غور کریا جے ماں باپ دا دل نہیں کردا اپنے بچے نو اپنی آنکھاں تو جدا کریے تے بچے دا دل نہیں کردا اپنے ماں باپ نو چھڑ کے قرآن پردیس جا کے کٹیے اے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اے ماں باپ نے اپنے بچے نو تیار کر لیا قرآن پڑھن واسطے قرآن دا حافظ بنان واسطے تیار کیتا فرمایا اے گھر دے اندروں نکلیا اے درہم دینار لین واسطے نہیں نکلیا اے دنیا دی دولت لٹن واسطے نہیں نکلیا اے دنیا دا مال و حمال تے آپس اندر نہیں نکلیا بلکہ نکلیا تے اللہ دے قرآن واسطے نکلیا اے نکلیا تے مصطفیٰ دے فرمان واسطے نکلیا اے انہیں قرآن پڑھن واسطے سفر شروع کیتا آسمان تو اللہ پاک نے فرمایا اے میرے نورانی فرشتے ہو جلدی کرو اے میرے گھر دے اندروں اے قرآن دا کاری نکلن لگیا جے قرآن دا وزیر نکلن لگیا جے جلدی جاؤ جا کے اس میرے قرآن دے وزیر دے پیران دے تھلے اپنے سونے سونے تے نورانی پر بچھا دیو فرمایا قرآن دا وزیر نکلن لگیا جے پروٹوکول اللہ نے دیتا ہے جے گیا نہیں مدرسے پر کروں نکلیا ہے نبی پاک فرماندے نے کروں پیر رکھ دے تے نورانی فرشتیاں دے پران تے پیر رکھ دے انہا مقام اللہ پاک نے عطا کر دے استقبال کسی دا استقبال کرے وزیر مشیر خدا دی قسم قرآن دے وزیر دا استقبال بھی کر دینے تے رب دے نورانی فرشتے کر دینے یہ تھی بات نہیں ہون کو چاند قدم پٹے نے اللہ دی تمام مخلوقات نے دعاواں کرنی شروع کر دیتیاں نبی پاک نے فرمایا قرآن دے قاری واسطے قرآن دے طالب علم واسطے ساریاں مخلوقاں کر دینے حتیٰ کہ پانی دی تیمہ دے تھلے ترن والی جڑی مچھلی ہو بھی دے واسطے دعاواں کر دینے اللہ اے تیرے دین دا دائی نکلے اے تیرے قرآن دا وزیر نکلے اللہ انہوں کامیابیاں تے کامرانیاں نصیب فرما اب ایک ہے نہیں پوری مسجد ایک پاسے ہوندی مولوی ایک پاسے ہوندہ ہے اشار پسند ایک پاسے ہوندے نے اللہ جان دے اللہ مولوی نے عزت دے دیندہ ہے جڑا ہووے قرآن دا حافظ ہووے قرآن دا کاری دل قرآن نہ لگیا ہوئے ذلیل ہو جاوے میں نہیں مان سکتا اللہ دی رحمت نہ میں نہیں مانتا ہووے قرآن دا حافظ ہووے قرآن دا کاری اور قرآن دے قریب آگنے رب نے انہوں نے بھی عزتاں عطا فرما دیتیاں نے تو جنہ قرآن نال محبت پائی قرآن پڑھن والے نال محبت پائی اللہ نے انہوں نے بھی عزتاں دے دیتیاں نے حضرات سنیا جے میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار کرنے والے اور دیوانیوں پروانیوں ذرا غور کریا جے یہ بچہ ماں باپ نو چھڑ کر کے مدرسے چلا گیا ہے خدا دی قسم سارا دن قرآن پڑھ دائے روٹی مل دی ہے پھر بھی قرآن پڑھ دائے کھانا نہیں ملتا پھر بھی قرآن پڑھ دائے استاد محبت کر دینے پھر بھی قرآن پڑھ دائے استاد مار دینے پھر بھی قرآن پڑھ دائے دن اندر بھی قرآن پڑھ دائے رات اندر بھی قرآن پڑھ دائے خدا دی قسم پڑھ دیاں اے مدرسے دے اندر ادارے دے اندر ایک ہفتہ رہا ہے آج پورا ہفتہ ہو گیا ہے رب دا قرآن پڑھ دیاں خدا دی قسم ادھر ماں انتظار اندر ہے کدو ہفتہ آئے میں اپنے بچے دا چہرہ ویکھاں ادھر بیٹا انتظار اندر ہے کدو جمعرات آئے میں اپنی اماں دا جا کے چہرہ ویکھاں آج جمعرات دا دن آ گیا ہے وہ صداران چکیو ذرا میرے والے ویکھیا جے خدا دی قسم بڑا پیارا منظر بڑھن لگیا جے ادھر ہفتہ پورا ہو گیا ادھر بچے تیاری کی دی ادھر ماں نے تیاریاں کرنیاں شروع کر دی دیاں کدے ادھر صفائیاں کر دی جا رہی ہے کدے ادھر صفائیاں کر دی جا رہی ہے پوچھن والے پوچھیا نہیں بی بی آج چاہ کا دے چڑے نہیں کیا وے تنو پتا نہیں دا میں پورا ہفتہ اپنے لال نو ملی نہیں ہاں میں پورا ہفتہ اپنے لال تو بغیر گزاریا ہے آج میرے پتر نے آنا ہے جڑا قرآن دا وزیر ہے آج میرے پتر نے آنا ہے جڑا قرآن دا حافظ بن رہا ہے خدا دی قسم ہے اے اماں دوڑ دی اپنے خامن دے کول جان دی ہے جا کے دی ویس میرے سر تے تاج پورا ہفتہ کر اندر سبزی نہیں پکی میں پھر بھی گزارا کیتا اگر پاک دی رہی میں پھر بھی گزارا کیتا چنگی کھا کے بھی گزارا کیتا مندی کھا کے بھی گزارا کیتا میں میرے سر دے تاج آج میں نے 200 روپیہ دے دے خیر ہوئے کی کرنا ہے اللہ آڑیے تینوں پتہ نہیں میرے قرآن دے وزیر نے آج کاران آئے میرے قرآن دے حافظ پتر نے کاران آئے میرے قرآن دے کاری پتر نے کاران آئے اے ابا بھی بڑے ہتھاں دے نال کمبیڑے ہتھاں دے نال 200 کٹ دائے آندے لے اللہ آڑیے جا پکا
میرے حافظ پتر واسطے خدا دی قسم ہے بڑے چاواں نال ماں کھانے تیار کر رہی ہے بڑے الفت تے چاہ نال ماں کھانے تیار کر رہی ہے ادھر خدا دی قسم ہے بچہ بھی گھر دے اندر آ گیا ادھر کھانا بھی تیار ہو گیا ہے ماں نے کہ اللہ تیرا شکر ہوئے میرا پتر صحیح سلامت کر آ گیا ماں نے اپنے ہتھاں دے نال پتر نو کھانا کھوایا ہے ویکھیا جے 17 چکیا مندر کیسا اے پتر نالے کھانا کھاندا ہے نالے آندا نہیں اماں تیرے بغیر دل نہیں لگدا لیکن تیریاں التجاواں تمنا میں ادھوریاں نہیں چھڈاں گا اماں میں قرآن دا حافظ ضرور بناں گا یہاں دی میں پترا کھانا کھا لے آئی ہن ذرا میں نے قرآن دی کوئی سورت تے سنا میرے تو ہفتہ جدا رہے ہیں قرآن پڑھدا رہے ہیں اے پتر قرآن تے سنانا اے پتر قرآن دی سورت سناندا ہے ادھر ماں دی آنکھاں برسدیاں نے دی وے اللہ تیری رضا تے راضیاں اللہ اج مل پا دیتے ہفتے جدائیاں دا اے بیٹے تو بغیر جدا اے بیٹے تو بغیر ہفتہ گزارے اللہ تو مل پا دیتا ہے خدا دی قسم ہے ایک دن بیٹا گھر اندر رہا ہے ہن جان دی واری آئی ہے تے اماں نے اپنے پلے دے نالوں 100 روپیہ کھولیا کیا وے پترا اے تیرا ابا مینوں خرچہ دیندا سی سبزی دا میں گھر اندر سبزی تھوڑی پکا لیندی سا کدے بھوکی رہ لیندی سا لیکن 20-30 روپیے 10 روپیے کر کے 100 روپیہ جوڑے تے اپنی ماں دی کنڈ نہ لگن دی وے پترا اللہ نے مینوں گنجائشاں دتیاں میں اور تیرے واسطے انتظام کراں گی خدا دی قسم ہے ادھر پتر پھر مدرسے اندر چلا گیا ہے پڑھ دیاں اج قرآن دا حافظ بن گیا اج قرآن دا قاری بن گیا اج قرآن دا قاری بن گیا ہے اج اللہ عزتاں دین لگیا جے اوے 17 چکیو ادھر ویکھیا جے میرے پیغمبر نے خدا دی قسم حق تے سچ فرمایا آقا فرماتے نے ان اللہ یرفع بہذا الکتاب اقواما اللہ بعض لوگاں نو قرآن دی وجہ کر کے بڑے بڑے اونچے مقام دیندا ہے بڑے بڑے مقام عطا کردا ہے اج قرآن دا قاری بن کے آ گیا قرآن دا حافظ بن کے آ گیا خدا دی قسم ہے مسجد دے اندر مصلی رسول تے کھڑا ہے پنڈ دا چودھری پیچھے کھڑا ہے پنڈ دا سردار پیچھے کھڑا ہے پنڈ دا وڈیرا پیچھے کھڑا ہے پنڈ دا ڈین لاٹ والا پیچھے کھڑا ہے پنڈ دا سونیا کوٹھیاں کاراں والا پیچھے کھڑا ہے خدا دی قسم ہے کمیار دا بیٹا مصلی تے کھڑا ہے مراسی دا بیٹا مصلی تے کھڑا ہے لوہار دا بیٹا مصلی تے کھڑا ہے خدا دی قسم ہے وہ 17 چکیا اللہ قرآن دی وجہ کر کے بڑیاں عزتاں دیندا جے اتنی دیر رکوع نہیں جا سکدے جنی دیر کمیار دا پتر رکوع نہیں جائے گا انی دیر رکوع نہیں کر سکدے جنی دیر لوہار دا پتر رکوع نہیں جائے گا آج رب میرے محبوب پیغمبر دا فرمان سچا ہو گیا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما نالے قرآن پڑھتا ہے نالے روندا ہے پوچھن والیاں پوچھیا قاری صاحب آنسو کیڑی گل دے نے پوچھن والیاں پوچھیا قاری صاحب قرآن دے کاتوں جے قرآن دے حافظ نے دسیا قرآن پاک دے حافظ نے دسیا خدا دی قسم مندر بڑا بنن والا جے اے محبت دے نال گل سنیا جے سنن والی آ گئی جے قرآن دا قاریاں دے تسی ویکھیا نہیں اج پیچھے بڑے بڑے لین لاٹ میرے پیچھے کھڑے سن بڑے بڑے چودھری میرے پیچھے کھڑے سن بڑے بڑے نواب میرے پیچھے کھڑے سن میرا قرآن میرے چاچا بھی سنیا میرا قرآن میرے مامیاں بھی سنیا میرا قرآن میرے مسیراں بھی سنیا میرا قرآن میرے عزیز و اقارب رشتہ داراں بھی سنیا لیکن جس باپ دی تمنا دی وہ باپ میرا قرآن نہیں سن سکیا جس اماں دی تمنا سی وہ اماں میرا قرآن نہیں سن سکی وہ آج ابے نے قبرستان ڈیرا لایا ہے آج اس اماں نے قبرستان ڈیرا لایا ہے خدا دی قسم ہے یہ موقعہ دے ماپے بڑے یاد ہوندے نے قرآن دا قاری بن گیا آدھا رب رحمہما کما ربیانی صغیرا آسمان تو آواز آندی ہے اوہ قرآن دیا کاریا تیرے ماپیاں میں رایا نہیں جان دیاں گا اوہ قرآن دیا کاریا تیرے ماپیاں دی محنت میں رایا نہیں جان دیاں گا قرآن دیا حافظہ ہے تیرا رب رحمہما کما ربیانی صغیرا میں نے پڑھنا ایڈا چنگا لگیا ہے میں اللہ نے تیرے ماں باپ دی قبر نو جنت دا باغ بنا دیتا ہے اے قرآن پڑھنے والا دی محنت ضائع نہیں جاندی خدا دی قسم ہے
مسئلہ ہے بھی پڑھن والا دل لگا کے پڑھے، سنن والا دل لگا کے سنے، اللہ انقلاب پیدا فرما دیندہ ہے۔ آج قرآن دا کاری بن گیا ہے تے سارے اللہ نے پیچھے کر دیتا ہے، کمی دے پتن اللہ نے اچھا کر دیتا ہے۔ آؤ خدا را قرآن دے نیڑے خود بھی قرآن پڑھنے والے بنو، اپنے بچوں بھی قرآن دے قریب لے آؤ۔ خدا دی قسم قرآن دے اندر عزت ہے، قرآن دے اندر وقار ہے، قرآن دی وجہ تو اللہ مقام دیندہ جے ہے۔ بیکھا جے میرے محبوب پیغمبر علیہ السلام دے نال پیار کرنے والے ہو، دیوانیوں پروانیوں، سیدنا ابو بکر صدیق قرآن دے نیڑے آئے، اللہ پاک نے قرآن دی وجہ کر کے صدیق اکبر بڑھا دیتا، سیدنا فاروق اعظم قرآن دے نیڑے آئے، اللہ پاک نے فاروق اعظم بنا دیتا، سیدنا عثمان قرآن دے قریب آئے نے، اللہ پاک نے ذوالنورین بنا دیتا، سیدنا علی قرآن دے نیڑے آئے نے، اللہ پاک نے کائنات دے لوگوں حیدر اقرار تے شیر خدا بنا دیتا۔ کوئی قرآن دے نیڑے آیا ملائس ملاکہ بن گیا، کوئی قرآن دے نیڑے آیا سیف اللہ بن گیا، کوئی قرآن دے نیڑے آیا رنگ دا کالا سی پر اللہ پاک نے معزن مصطفیٰ بنا دیتا۔ قرآن دے نیڑے آجاؤ میرے پیارے محترم بھائیو، ستارہ چک دیو باسیو، گردہ گرتو آنے والے معزز مہمانوں، محبت دے نال آخری پیغام لے جاؤ، پیار دے نال آخری پیغام لے جاؤ۔ خدا دی قسم قرآن پڑھنے والیاں دی عزت کریا کرو، قرآن پڑھان والیاں دی عزت کریا کرو، اپنے پیش امام دی عزت کریا کرو، قرآن دے کاری دی عزت کریا کرو، قرآن دے کاری دے نال محبت کریا کرو۔ حضرت عبداللہ بن مبارک فرماندے نے جڑا بندہ قرآن دے کاری دی عزت نہیں کردا، وہ یارو دیاں کالیاں نمازاں جس امام پیچھے نماز پڑھی دیئے وہ دے بارے دل چے محبت رکھی دیئے، جس کاری قرآن دے پیچھے نماز پڑھی دیئے وہ دے بارے دل دے اندر اچھا گمان رکھی دائے، جس کاری حافظ قرآن دے پیچھے نماز پڑھی دیئے انہوں عزت دی دیئے، انہوں ذلیل نہیں کری دا۔ حضرت عبداللہ بن مبارک فرماندے نے جنہ لوگاں قرآن والیاں نو حقیر جانیا، جنہ نے اپنے امام مسجداں دے بارے اچھا گمان نہ رکھیا، فرمایا اللہ پاک انہاں لوگاں نو دین تو دور کر دے گا۔ خدا دی قسم ہے میرے معاشرے دا کی حال بن چکیا ہے یارو، ادھر ویکھیا جے میری گل میری التماس دے نال محبت دے نال گل سنیا جے، تیرا پیٹ پیٹ امام مسجد دا پیٹ کوئی نہیں، تیرا کار امام مسجد دا کار کوئی نہیں، تیرے بہن پرا امام مسجد دے بہن پرا کوئی نہیں، تیرے سسرال امام مسجد دا سسرال کوئی نہیں، تیرے داد کے امام مسجد دا داد کا کوئی نہیں۔ اوے میرے پیارے بھائیو، اوے ستارہ چگیو جنہ قرآن والیاں نو ذلیل کیتا، خدا دی قسم انہاں نسلاں دے اندر کدے دین والے پیدا نہیں ہوئے، اللہ پاک انہاں تو دین لے لیندا جے۔ اگر چاہندے ہو اے میرے معاشرے دا حال کی بن گیا، تیرے گھر دے اخراجات نے، امام مسجد دے گھر دے اخراجات کوئی نہیں، حضرت جی میرے گھر دا خرچہ 1 لاکھ روپیہ ہے، خدا دی قسم ہے تیرے معاشرے دے اندر آج بھی امام مسجد 15,000 تے گزارا کر رہے نے، 4 بچے نے، تنخواہ کتنی ہے 12,000، 5 بچے نے تنخواہ کتنی ہے 15,000 20,000، اور تیرے گھر دا خرچہ 1 لاکھ روپیہ، تیرے گھر اندر بھی 4 بچے نے، تیرے گھر اندر بھی 4 بچے دے 15,000 نال، خدا دی قسم ہے انہاں امام مسجداں دا دل بھی کردا ہے جدوں شہر جائیے اسی بھی اپنے بچیاں واسطے فروٹ لے آئیے، انہاں امام مسجداں دا بھی دل کردا ہے اسی بھی چون سونے کپڑے پائیے، سینہ دا بھی دل کردا ہے ساڑی بھی کنڈیشن تو پتہ لگے کوئی انسان آ رہا ہے۔ میرے پیارے محترم بھائیو، قرآن پڑھنے والے دی عزت کرنے والے بن جاؤ، محبت کرنے والے بن جاؤ۔ میری محبت دنال گل سنیا جے جنہ قرآن والے دنال محبت کی تھی، خدا دی قسم تیرے میرے معاشرے دا حالات ایک مان گندم دے پیچھے 4 چکر لگوانا ہے اپنے امام مسجدی، اور میں اپنی گل نہیں کر رہا، میں درد پیغام دے رہا، میں پورے علاقے اندر جانا وا ہے بھائی میرے نال جاندے نے سائیوال دے علاقے دے اندر، خدا دی قسم ایک میں مسجد دے اندر بیان کرنے گیا وا تے میں قاری صاحب دے کول بیٹھ گیا، مسجد بڑی سونی ہے، پنڈ بڑا سونا ہے، گھر بڑے سونے نے، میں پوچھا قاری صاحب دسو نا تنخواہ کی دے رہے نے؟ قاری
कारी साहब दसो ना तुहाडे नाल की दामन कर रहे ने जिहड़ी उन्हां गल कीती ओह 17 चकिया रोण ते मजबूर कर दिता। क्या कारी साहब मैनू 12,000 रुपए तनख्वाह दिंदे ने। खुदा दी कसम है कि यार तेरा 12,000 ते गुजारा हो रहा है। आंदा कारी साहब की पुछदे हो हुण दीन दी खिदमत ते करनी है ये लोग नहीं समझते ते की करिए ते मैनू अगली जिहड़ी गल कीती ते मैनू रोण ते मजबूर कर दिता। 17 चकिया अज भी वो मेरा यार उसे मस्जिद अंदर कहन लग्या कारी साहब मैनू 12,000 दिंदे ने ते मेरे अब्बू नू कैंसर है जिहड़ी मैं तनख्वाह लैना वा 2 पाइयां दोनों मेहनत मजदूरी वो मजदूरी करके घर दा सर्कट चलांदा है। मैं अपनी तनख्वाह दे नाल अपने अब्बू दियां दवाइयां पूरियां करना वा। जिस मुआशरे दे अंदर अपने पेश इमाम दे नाल सलूक कीता जाए उस मुआशरे दा की हाल होएगा। वो मेरे मोहतरम भाइयों वो 17 चकियो तुसी बड़ी मोहब्बत करने वाले है कुरान वाले दे नाल प्यार करया करो। कोई दरस देन आ जाए है 100 रुपया कट के दे दिया कर क्योंकि कुरान दा वजीर आया है। आसे पासे बड़े टैक्स दिंदे जे कुरान वाले नू भी दिया करो। है सुनिया जी आखिरी गल ते मेरा सलाम है। दिल्ली शहर दिल्ली शहर के अंदर एक बच्चा आया मदरसे आंदा कारी साहब मैं कुरान पढ़ना चाहना मैं मुस्तफा दा फरमान पढ़ना चाहना। खुदा दी कसम है तुहानू बड़ा जुमला प्यारा लगेगा। उस्ताद आंदे प्यारे बच्चे मैं कुरान भी पढ़ावांगा मैं तेनों हदीस भी पढ़ावांगा लेकिन खाण वास्ते खाना कोई नहीं रहन वास्ते छत कोई नहीं। ये बाहर निकलिया है इन्हें वेख्या एक बुजुर्ग ये बुजुर्ग सफाई कर रहा है झाड़ू मार रहा है। चलदिया इस बंदे दे कोल आया आंदे बाबा है मैं तेरा झाड़ू मारिया करांगा मैं कुरान पढ़ना चाहना मैं मुस्तफा दा फरमान पढ़ना चाहना। बाबा जी अगर तू मैनू इजाजत दे दे रहन दी मेरे को रहन दी जगह कोई नहीं मैं तेरे झाड़ू भी मारिया करांगा मैं काम भी करया करांगा। खुदा दी कसम 17 चकियो वो कैसा मंजर होएगा। फरमाया ठीक है बेटा तू कुरान दे टाइम कुरान पढ़िया करी फिर ओदे इत्थे आ जाया करे। हुण बहन दा इंतजाम हो गया है खान दा इंतजाम करन लग्या है। इंज बाजार दे अंदर निकलिया है एक बीबी दे नाल मुलाकात हुई है। ये बीबी आंदी वे बेटा तू इस इलाके दा नहीं लगदा क्या बीबी मैनू परेशान ना कर मैं ते अगे दुखा दा सताया वा क्या नहीं बेटा मैनू दस ते सही इलाके दे अंदर आया है। इन्हें क्या अम्मा जी मैं फलां इलाके के अंदर आया वा कुरान पढ़ने वास्ते आया वा मुस्तफा दा फरमान पढ़ने वास्ते आया वा। फरमाया बेटा अच्छा फिर वजह की है। फरमाया रहने वास्ते इंतजाम हो गया है अम्मा मेरे को खाण दा इंतजाम कोई नहीं। ये बीबी दियां अखां बरसियां क्या वे बेटा मैं भी बेवा फतूना मैं भी फाड़ियाने घर दे अंदर सुबह भी काम करनी मैनू 2 रोटियां दिंदे ने शाम नू काम करनियां 2 रोटियां दिंदे ने। वे कुरान दिया वजीरा वे कुरान वा पढ़न वास्ते आने वाले आ लेकिन तू गम ज़्यादा नहीं होना तू परेशान नहीं होना। क्या बेटा मैनू 2 रोटियां मिलदियां ने तू कुरान पढ़िया करी मैं एक नाल गुजारा कर लिया करांगी एक बेटा मैं तेनू दिया करांगी। खुदा दी कसम है अल्लाह वाला दे मैं 8 साल मदरसे अंदर पढ़दा रहा मैनू नहीं पता ये बीबी कित्थों ले आंदी है कित्थों नहीं। छुट्टी तो पहले मेरे दरवाजे ते खड़ी हुंदी मैं रोटी खा लैंदा कुरान पढ़ना शुरू कर दिंदा। पढ़दियां 8 साल हो गए अल्लाह पाक ने मैनू कुरान दा हाफिज बना दिता दीन दा आलम बना दिता। ओए मुअज़्ज़िज़ मेहमानो 17 चकियो खुदा दी कसम कहन लग्या मैं हरम दे अंदर गया वां इंज मैं तवाफ कीता बैतुल्ला दा तवाफ करके हरम दे अंदर सो गया वा। सुतियां पिया ख्वाब आया ये जड़ी अम्मा मेरियां रोटियां दा इंतजाम करने वाली खुदा दी कसम ये जन्नत दे महल्ला दे अंदर नजर आई ये जन्नत दे महल्ला दे अंदर नजर आई है। मैं क्या नहीं अम्मा मैं तेनू पहचान लिया है। अम्मा क्या वे पुत्रा मैं भी तेनू पहचान लिया है। मैं क्या अम्मा दसना तेनू एजाज क्यों मिलया है। इन्हें क्या वे पुत्रा एजाज तां मिलया
8 سال تیریاں روٹیاں پوریاں کیتیاں اللہ نے قرآن دے حافظ نو قرآن دے قاری دی خدمت کرن دی وجہ کر کے اللہ نے اج مینوں جنت دے محلاں دا سردار بنا دیتا ہے خدا دی قسم قرآن پڑھنے والا نال پیار پاؤ واللہ اللہ تواڈیاں نسلاں دے اندر قرآن دے حافظ بھی بنائے گا قرآن دے قاری بھی بنائے گا اللہ کو دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ